الرحیم۔ میرے مالک، بڑا میں گناہگار ہاں۔ واہ۔ لکھ عیباں دے وچ میں گرفتار ہاں۔ واہ واہ۔ تیری رحمت بچایا ہے تاں بچ گیا، نہیں تے میں تے زمانے دا بدکار ہاں۔ واہ واہ۔ پیارے دوستو، ایہہ میرے بہت ہی پیارے بھائی جناب دکھی ریاض بھٹی صاحب۔ جی جی۔ انہاں the channel ہے تے انہاں نوں فل سپورٹ کرنی ہے۔ جتنے وی بھائی ہو میرے سنن والے، میرے چاہن والے، میں تہاڈا اپنا پنجابی شاعر محمد اقبال ساجد۔ تے لازماً بھائی صاحب نوں تساں سپورٹ کرنی ہے۔ تے مک گئی ہے باجڑ دنیا توں، ایہو ہک آستانہ ہی بہوں ہے۔ واہ۔ مک گئی ہے باجڑ دنیا توں، ایہو ہک آستانہ ہی بہوں ہے۔ واہ واہ۔ جیہڑا بھر کے سخیاں دے چھڈیا ہے، انمول خزانہ ہی بہوں ہے۔ کیا بات ہے۔ تے انہاں ورگا جگ تے ہونا ہی نہیں، لجپال گھرانہ ہی بہوں ہے۔ مینوں ساجد قبر حشر دے وچ حسنین دا نانا ہی بہوں ہے۔ حسنین دا نانا ہی بہوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے، بہت۔ دوستو، اج ساڈے نال محمد اقبال ساجد ساڈے نال ہن۔ اج انہاں کول نویاں نویاں گلاں تے اور ساڈے نال پنجابی ادب دا بہت وڈا ناں سر اقبال فہد صاحب، ایہہ جناب ساڈے نال ہن، کجھ انہاں توں وی سندے ہاں گلاں۔ ہاں جی، بسم اللہ فہد صاحب۔ جی، بسم اللہ۔ تمام دوستاں، السلام علیکم۔ زنگ لگدی اے لوہے دے جندرے نوں، جداں مالک دور ہو ویندا اے۔ واہ۔ واہ واہ۔ کوئی بند کر چھڈدا اے مرضی دور ہو ویندا۔ جیہڑی اکھ ہر ویلے روندی رہے، اوہدا نور بے نور ہو ویندا اے۔ ڈھلی رت اچ سنگتی پھٹ جاوے، بندہ فہد معذور ہو ویندا اے۔ کیا بات ہے، بندہ فہد معذور ہو ویندا ہے۔ کیا بات ہے۔ دوستو، فہد صاحب بہت کمال دا دوہڑا پڑھیا ہے۔ بندہ فہد معذور ہو ویندا ہے۔ اگے تساں سنیا ہے محمد اقبال ساجد صاحب، انہاں وی کمال دا پڑھیا ہے۔ تے ہن میں ناچیز دکھی ریاض بھٹی تساں دوستاں نوں ہک شعر پیش کرسی۔ جناب، دل ہکو ہک سوچ سوچیندا ہے۔ ساجد بھائی۔ جی جی۔ دل ہکو ہک سوچ سوچیندا ہے، اگے انج بیزار تے کوئی نہ۔ تائیں ٹیکاں نال اٹھیندا ہے، میرا چن لاچار تے کوئی نہ۔ کوئی شک نہیں۔ تے ہک توں دا پیار مکائی ویندا ہے، مینوں ہور آزار تے کوئی نہ۔ اسے فکر اچ رہی مٹھ ہڈیاں دی، دکھی ریاض بیمار تے کوئی نہ۔ جی ہاں، جی ہاں۔ جی، بسم اللہ۔ کدی فہد صاحب او بندہ۔ جی بالکل، بسم اللہ۔ کدی او بندہ اکھیں نوں زیارت دی اچھا۔ دیون امداد آ ویندا۔ کیا بات ہے۔ سونہہ رب دی اس نوں ویکھن دا بڑا ڈھیر سواد آ ویندا۔ ہائے ہائے۔ واہ واہ۔ فہد صاحب، بالفرض جے عید تے نہیں آیا، بندیاں کوئی مجبوریاں وی بن ویندیاں نیں عید تے۔ بالکل۔ کہ پردیسی ہوندے نیں۔ ہاں۔ بالفرض جے عید تے نہیں آیا، توڑا عید توں بعد آ ویندا۔ ہاں۔ پر میں سب کوئی ساجد بھل ویندا، او جدن وی یاد آ ویندا۔ ہائے، واہ، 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 واہ۔ جی دوستو، بہت کمال دا دوہڑا پڑھیا ہے نثر اقبال فہد صاحب اور میرے بھائی۔ شالا کجھ نہ ہووے یار تینوں، تیرے مندڑے حال نہ ویکھاں۔ واہ۔ شالا ساجد بھائی، شالا کجھ نہ ہووے یار تینوں ویکھاں۔ اچھا۔ ساری زندگی امن دے نال گزاریں، ڈنگا تیرا وال نہ ویکھاں۔ واہ، کیا بات۔ تے ودا خوشیاں ماݨے ہر ویلے، غم تیرے نال نہ ویکھاں۔ او دکھی ریاض دا چن تساں لگدیاں تے ڈھاندے سجن زوال نہ ویکھاں۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا ہاں جی، بسم اللہ۔ ڈھاندے سجن زوال نہ ویکھاں۔ کمال۔ کمال ہے جی۔ دکھی صاحب، میرے ساہ دی آخری خواہش آہی۔ واہ۔ تساں ہک تصویر چا دیو آ۔ انجی گل ہے۔ چلو 2 منٹ کملی زیارت نوں مکھ دی جاگیر چا دیو آ۔ واہ واہ۔ تے جیویں پھل تے ہتھ دا رشتہ ہے، کجھ انج توقیر چا دیو آ۔ صحیح ہے۔ مینوں ساجد مرن دا دکھ کوئی نہ، تسی کفن دی لیر چا دیو۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ۔ ہاں فہد بھائی۔ تے بدنامیاں دے سنگ نہیں ہوندے، بے داغ الزام وی ہوندے۔ ہائے ہائے۔ توں وی ساجد نظر بھنوا لئی، کر خاموش سلام وی ہوندے۔ دوستو، اج دی ویڈیو اتنے تک، انشاءاللہ نیکسٹ ٹائم کل ملاقات ہوسی۔ پاکستان زندہ باد۔ اچھا، لائیو دا انج ہی ہوندا، انج ہی گلاں باتاں۔